یار نبی نے بندے نو رخصت نہیں دیتی جا رہی، جیدی بنائی کوئی نہیں، جنہوں لے آن والا کوئی نہیں، انہوں نبی پاک کہندے نے تو مسجد نماز پڑھنی ہے۔ اسی چنگے بلے جناب صحت مند توانا ہون دے باوجود مسجد چنیاں دے نماز ہی نہیں پڑھ دے۔ ریاضہ ویر جی نمازی بن جاؤ، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ چڑیاں تے کبوتر نالے ککڑ بول دے، غفلت والی تیری گنڈ کھول دے، گنڈ کھول دے، کھیسی اتے لے کے تو منہ نہ چھپا۔ ہون تے سردی دیاں راتاں ہی بڑیاں لمیاں، یہ سچی گل ہے، آپ نماز ویلے جان کے کھیس اتے لے لیتے ہیں، جان کے رضائیاں اتے تان لینے ہیں، ساری رات موبائل ویندے رہنے ہیں، جو نماز دا ٹائم ہوندا پھر شیطان بھی تھاپڑی دے جاتا، سونجا سونجا بڑا تھک گئے۔ کھیسی اتے لے کے تو منہ نہ چھپا، رب دی نماز پڑھ بندہ رب دا، تیرے لئی اللہ سونے جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، سیج سجائی، سونی سونی حوراں تیری تک دیاں راہ۔ ایویں نہیں لبڑیاں نمازاں پڑھ کے لبڑیاں پتہ تسی سمجھو بھی بس جی بلے بلے جی ہو رہا تک کی جاندیاں نے تے انہاں دا تکدیاں نے جڑے نمازی نے، انہاں دا تکدیاں نے جڑے اللہ دے تابعدار نے۔ اللہ اکبر، اللہ سونے تیرے لئی جنت بنائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، سیج سجائی، سونی سونی حوراں تیری تکدیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا، اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ نبی پاک علیہ السلام غصے اندر آگے، غصہ میرے حضور کا، اللہ رب العالمین فرماندے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ مولا کریم فرماندے نے سونیو اعلان کرو، میری نماز، میری قربانی، میری زندگی اور میری موت سب کچھ اللہ واسطے وے۔ اللہ دے نبی غصہ بھی رب واسطے ہی کر دے سن، میرے پیغمبر علیہ السلام ناراض بھی اللہ واسطے ہویا کر دے سن، ذاتی کوئی رنجش نہیں کسے نال، ذاتی کوئی کسے کو انتقام لین دا ارادہ نہیں، ذاتی کوئی کسے نال ناراضگی نہیں۔ اللہ اکبر، نبی پاک کیوں ناراض ہویا کر دے، کس وجہ کر کے میرے پیغمبر غصے اندر آ جایا کر دے؟